اچھا، ایہہ لگا جی اوہ لیور جیہدے نال رسی اے اور ایہنوں پھڑ کے تے اتے جائی دا اے، پوڑیاں چڑھ کے۔ لو جی دوستو، ایس بیڈروم دے وچ تن کھڑکیاں اور ایہہ کھلدیاں نیں باہر شہر والی سائیڈ نوں۔ تسیں دیکھ کے حیران رہ جاؤ گے، میں ایس ویلے آ چکیا ایہہ جیہڑا مکان اے دی بالکل ٹاپ چھت تے، اور ایتھوں پورا گجرات شہر بڑا خوبصورت انداز نال لبھدا اے، جس طرح کہ تسیں دیکھ سکدے او کیمرے دی اکھ دے وچ۔ لو جی، ایہہ بیرونی منظر ہیگا اس مکان دا، اور میں ہن جا رہیا واں جناب اس گھر دے اندر، اور تہانوں سارے کمرے تے اتے چھت تے چڑھ کے پورے گجرات دی سیر کرانا۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ گجرات شہر، شمالی ڈھکی، قلعہ جیہڑا اکبر بادشاہ سی، اوہدے کول میں کھڑا۔ میرے پچھے اک بہت ہی خوبصورت گھر اے۔ ایہہ وی بہت پرانا گھر اے، 100 سال توں زیادہ پرانا گھر اے، بلکہ اس توں وی زیادہ۔ تے اوہنوں نا رینوویٹ کر کے تے بڑا خوبصورت بنایا۔ کجھ لوک تے مٹا رہے نیں، ڈھا رہے نیں پرانیاں گھراں نوں، لیکن ایہناں نے ایہنوں بڑا اچھا تے انویسٹمنٹ کر کے، مستری بلا کے رنگ روغن کیتا اے، پلستر کیتا اے اوریجنل حالت دے وچ۔ ایہہ نہیں کہ اوہنوں پلستر کر کے اوہدی پہچان ختم کر دتی اے۔ اوریجنل حالت دے وچ جیہڑا اے اوہ گھر نوں رینوویٹ کیتا اے۔ ایہہ گھر تن منزلہ گھر اے۔ ایہدی چھت تے جا کے تے سارا گجرات the view نظر آندا اے، بڑا خوبصورت، کیونکہ ایہہ جتھے کھڑے آں نا، ایہہ گجرات دا سب توں اچا جیہڑا نا اوہ ہیگا محلہ، سب توں ٹاپ تے، ڈھکی ایہنوں کہندے نیں۔ تے چلو ایتھے اندر وی چلدے آں اور فیر چھت تے جا کے تہانوں گجرات شہر دی سیر وی کروانے آں۔ اچھا دوستو، ایہہ جا رہیا واں میں اس گھر دے وچ جیہڑا بہت ہی خوبصورت ہندو فیملی the گھر سی، لیکن اوہنوں رینوویٹ کر دتا گیا، اوہنوں بڑے اچھے طریقے نال بنا دتا اے۔ تے ایتھے آ جائے گا اوہ گھر سامنے ایہہ۔ واہ جی واہ، کیا زبردست! دیکھو جی، ایہہ ڈبل سٹوری گھر، ایہدے اتے جا کے وی تہانوں دکھاواں گا، ایہدے اندر سارے بیڈروم دکھاواں گا، لیکن پہلے تسیں ایہدا انفراسٹرکچر دیکھو۔ ایہدے خوبصورت روشندان، کھڑکیاں، بالکونیاں، اور فیر ایہہ جناب اٹاں دے نال بنیا ایہدا خوبصورت باہر دا دروازہ تے کالے دیار دی چگاٹھ۔ اٹاں نال ہی ایہہ ڈیزائننگ کیتی گئی اے جناب، اور ایڈے اچھے طریقے نال اس گھر نوں رکھیا گیا اے کہ اوہ مالک نے ایہنوں ڈھایا نہیں، بلکہ کہیا اے کہ نہیں جی، ایہہ گھر ایہنوں ہی رینوویٹ کراں گے اور ایہنوں ہی جیہڑا نا قابل استعمال بناواں گے۔ تے ایہہ ایہدے پرانے کنڈے، ایہہ دیکھو، اس طرح جیسا سپ ہوندا اے۔ واہ جی واہ، کیا بات اے! ایہہ دیکھو جناب، کنا شائن کر رہیا۔ اچھا، اک کنڈا اے تھلے وی ہیگا، ایتھے لگا ہویا تے کوئی توڑ سکدا ایہنوں؟ کیا بات اے جی! دیکھو جی، ایہہ ٹاپ سب توں گجرات دا جیہڑا ایریا نا، اوتھے ہیگا۔ تے ہن چلدے آں اندر۔ دروازہ گیا کھل۔ تے ایہہ دیکھو جناب، واہ جی واہ! ایہہ دیکھو اتے اوریجنل چھت۔ تے پہلاں ڈیٹیل نال تہانوں ایہدا فرسٹ فلور، یعنی کہ جیہڑا گراؤنڈ فلور اے، اوہ دکھا لینے آں۔ ایہہ جناب، ایہہ آ گئے اسیں اندر۔ اوئے ہوئے، ایہہ دیکھو جناب کمرے۔ کیا خوبصورت ڈیزائن کیتا گیا جی ایہناں نوں وائٹ کلر کر کے تے۔ اور تہانوں دسیا نا کہ چھتاں اوریجنل نیں۔ ایہناں نوں جناب اوہناں نے ایس قابل اس مکان نوں بنایا اے کہ جس طرح اج بنایا ہویا۔ اوہی الماریاں، اوہی فرش پرانے، دیکھو نا کلرفل فرش۔ تے ایہہ دیکھو ہلے سٹل کم جاری اے، ہلے اوہ فیملی اس گھر دے وچ موو نہیں ہوئی، صرف کم جاری اے۔ تے ایہہ جناب تسیں دیکھو ایہہ، اچھا، ایہہ میرا خیال اک بنیا اوہی پرانا جیہڑا نا ایہہ کوئی چیز رکھن واسطے، ایہہ الماریاں۔ ہاں، میں آ رہیا۔ دیکھو اوہناں نے الماریاں تک جیہڑا نا، اور ایہہ چیزاں ایہہ بالکل نہیں بدلیاں، بلکہ ایہناں نوں رنگ کر کے خوبصورت کر لیا۔ کیا بات اے جی! اگے تہانوں میں کھنڈر دکھا لینا۔ اج گھر پرانا ہی اے، لیکن اوہ کھنڈر نہیں، بلکہ اوہنوں سنبھال کیتی گئی اے اور اس قابل بنایا گیا اے کہ کھنڈر دے وچ اوہنوں نویں زندگی دتی گئی اس مکان نوں۔ لگ رہیا کہ جس طرح والا ایہہ دیکھو پرانے کنڈے۔ سارے دے پھنیاں سپاں۔ واہ جی واہ۔ گجرات شہر دے بالکل درمیان دے وچ واقع اے قلعہ، اک کول ایہدے نا ڈھکی قلعہ۔ تے ایہہ دیکھو تسیں باہر، میں ہلے اتے جا کے تہانوں دکھا لینا سارا ویو، پورا گجرات ایتھوں نظر آندا اے، کیونکہ ایہہ مکان جیہڑا سب توں ٹیلے تے ہیگا۔ ایہہ جناب دیکھو تسیں، اوہی دیوے رکھن واسطے جیہڑیاں جگہ بنیاں نیں۔ ایہدے نال نال الماریاں وچ لکڑ دیاں۔ ایہدے اگے دروازہ بھتا کوئی نہیں لگا، شاید اوہناں بعد چ لوانا ہوئے۔ تے اوہی خوبصورت جناب پرانے دروازے، بہت وزنی۔ ایہناں نے کہیا کہ سانوں آفر ہوئی سی کہ دروازے دی جگہ تے تہانوں نویں موجودہ دروازے لا دینے، لیکن اسیں انکار کر دتا۔ اچھا، ایہہ اتے بنیا جی جناب اک سٹوریج ٹائپ۔ ایہہ دیکھو، ایہدے وچ کوئی ایکسٹرا سامان شاید رکھدے ہون گے اس دور دے وچ۔ ٹھیک اے جی۔ واہ جی واہ۔ اچھا، دیاری لکڑ۔ تے ایہہ آ گیا فیر ہال تے۔ ہن چلدے آں جناب ایتھوں دی چھت تے۔ ایہہ سیڑھیاں آ گئیاں تے ایہہ اک لگا لیور۔ اک میں لائٹ چلانا، ایہہ دیکھو۔ ایہہ جناب لگا لیور تے ایہدے نال رسی یا تار بجھی اے، ایہہ اتے تسیں جاندے تے ایہنوں پھڑ کے جا سکدے۔ ایہو ای اوہ پرانے زمانے دا خوبصورت شاہکار۔ تے چلو اتے چلدے آں۔ رسی پھڑ لئی اسیں، تار جیہڑی تے پرانیاں سیڑھیاں اچھی حالت وچ موجود نیں۔ اوہناں نے چونا ایہنوں کیتا اے۔ اچھا، ایہہ سیڑھیاں چ نھیرا کافی ہوندا ہوئے گا اوس دور چ، تے اوہناں نے دیوے رکھن واسطے بنائے نیں۔ Media top, media. ایہہ دیکھو نا، ایہہ سیڑھیاں دا دروازہ اتے۔ اور گجرات دیاں چھ ست میں ویڈیو بنائیاں ساریاں دے پانیاں دے وچ جا کے۔ اچھا، اک ایہہ آلا بنیا، ٹھیک اے نا؟ سٹیشن دی صرف پارٹی اودھر نئیں۔ بڑا خوبصورت کم۔ گجرات دے سٹیشن۔ اسیں آ گئے جناب ہن اس منزل تے۔ واہ جی واہ، کیا بات اے۔ طبیعت خوش ہو گئی اے جناب اتے دیکھ کے۔ تے ایہہ میرا خیال کچن اے۔ ہاں جی، ایہہ بنایا جی کچن اوہناں نے، دروازہ لگیا اے۔ ایہہ پہلاں تے کچن شاید ہے یا نئیں، لیکن ہن ایہناں نے ایہنوں کچن بنایا ماڈرن سٹائل دا، تھلے لا کے نا ایہدے جیہڑے نیں اوہ بیسن تے تختے تے الماریاں۔ ایہہ اوہی پرانی الماری، کچن بننا، ایہہ چھوٹی ہو گئی اے۔ بنانے، سارے بنانے۔ ایہہ دیکھو، اوہی پرانے جی، جیہڑا کہ 1947 توں پہلے دا مکان بنیا اور اوس ویلے بنائے گئے سن۔ ایہہ اصل چ مکان جیہڑا نا اندروں بنیا چھوٹی اٹ نال، جیہڑا ثابت ہوندا اے کہ ایہہ اک 200 سال نہ یار، نہ ہونا فیمس، تہاڈی مہربانی، زیادہ فیمس۔ ایہہ جناب، اسیں واپس آ گئے ہال چ تے ہن تہانوں لے کے جانا اسیں اتے، ایتھے چھت تے، تے پورے گجرات دا تہانوں نظارہ کراؤندے آں۔ پاکستان دی رات وی دیکھ لو۔ لیکن پہلاں ایہہ بیڈروم تہانوں اک دکھا دئیے۔ ایہدے چ الماریاں سامنے نظر آ رہیاں نیں کپڑے شپڑے رکھن واسطے، تے ایہہ جناب باریاں تھلیوں دی جناب، جیہڑا نا بڑا خوبصورت ویو اے۔ ایہدے بالکل تھلے جیہڑا نا مین دروازہ اے، اور اسیں گلی دے وچ جدوں انٹر ہوئے ساں نا سب توں پہلے، تے ایتھوں دی آئے ساں تھلے، ٹھیک اے۔ اور جیہڑا میں انٹرو دتا نا، اوہ وی ایتھے کھڑے ہو کے دتا سی۔ ایہہ موٹر سائیکل دے کول، پتہ نئیں کیہڑی کھڑی موٹر سائیکل۔ ایہہ جناب بیڈروم، پچھے توں ہرے نا، اگے نئیں ہونا۔ بڑا ماسٹر بیڈ ایہنوں کہیا جا سکدا۔ تے ایہدیاں الماریاں، ایہہ بچے نال ہیلپ کر رہے نیں میری۔ ایہہ دیکھو، ایہو جیہیاں الماریاں دیکھو، تختے پرانے۔ ایہدی چھت کوئی تھوڑی جیہی اوہناں نے رینوویٹ کیتی اے۔ تے ایہہ دیکھو، ایہدے چ وی اوہ بنیا دا جیہڑی اے نا خفیہ تجوریاں تے الماریاں۔ جدوں ایتھے فیملی موو ہوئے گی، جیہڑی ایہہ مسلم فیملی نے ایہنوں رینوویٹ کیتا، تے فیر ڈیفینیٹلی ایہنوں سجا لے گی۔ ایتھے سامان لگ جائے گا، فرنیچر آ جائے گا، سامان، اور ایہہ کمریاں دی مزید جیہڑی نا خوبصورتی ودھ جائے گی۔ ایہہ اسیں واپس آ گئے ہال چ تے چلدے آں ہن چھت تے۔ چھت تے تہانوں کرانے آں نظارہ، تے تسیں ویکھو گے کہ چھت جیہڑا نا ایہدا پورا گجرات کس طرح لبھدا اے۔ ایہہ اسیں آ گئے اتے۔ واہ جی واہ، کیا بات اے۔ ویکھو جی، لمّا تے لمّا گھر اے تے ایہہ بنیا دا صوفہ اتے سیمنٹ دا۔ جس طرح کہ دوستاں نوں پتہ اے، پرانے گھراں چ اس طرح دے سیمنٹ دے صوفہ نما بیٹھے ہوندے نیں، چیئرز، تاکہ اوتھے فیملیاں بہہ سکن۔ ٹھیک اے جی۔ تے ایہدے بالکل سامنے اتے ہیگا پرانا قلعہ۔ ایہہ قلعے دا حصہ ہیگا جیہڑا گجرات دا اکبر بادشاہ نے قلعہ بنایا سی نا، ایہہ اوہدا ہی پارٹ ہیگا۔ ایہہ میں تہانوں دکھا لاں، اوہ جھنڈا جتھے لگا، اوہدی دوسری سائیڈ تے اوہدی اوہ آ جاندی اے برجی۔ ٹھیک اے، اوہدے میں جا رہیا، تہانوں دکھا لاں واں۔ اچھا، ایہہ سامنے وی اک دیوار ہوندی سی اور اوتھے ہن چونا بڑا خوبصورت پھریا اے۔ دیکھو، پہلاں تہانوں میں برجی وکھانا قلعے دی۔ ایہہ دیکھو جناب۔ ایہہ قلعے دی ہیگی نا؟ ڈھکی قلعہ، گجرات شہر۔ ایہہ پہلاں ضلع ہوندا سی گجرات، لیکن ہن ڈویژن بن چکیا، یعنی مزید وڈا ایہنوں رتبہ مل گیا۔ ایہہ ہن تسیں دیکھو گجرات شہر، ایہدے جناب مکان۔ اوہ بنانے ہن، ہن بنانے۔ تے بچے کھیلدے نیں پئے اپنے اپنے جیہڑے نا اوہ احاطیاں چ۔ ایہہ زمین اے، یعنی کہ گراؤنڈ چھوٹی جیہی، خالی پلاٹ۔ تے ایہہ جناب، ایہہ وی مکان پرانے۔ ایتھے کھڑے ہو کے تے بہت سارے پرانے مکان تہانوں نظر آندے نیں اور اس طرح لگدا اے کہ اوہ پرانا 47 والا گجرات اے۔ گو کہ ہن گجرات بہت وڈا ہو چکیا اور اندرونِ شہر توں لوک باہر جا کے نا، یعنی کہ نویاں ہاؤسنگ سوسائٹیاں چ بڑے بڑے خوبصورت گھر بنائے نیں۔ گجرات شہر دے وچ پکھے، یعنی کہ بجلی والے پکھے نیں، ایہہ بندے نیں اور عرصہ دراز توں بندے نیں اور اج وی پوری دنیا چ اک اپنا الگ مقام اے ایہناں پکھیاں دی۔ ایہہ صنعت بہت زیادہ اے۔ ایہدے نال نال ایتھے سرامکس اے، مٹی دے برتن بندے نیں تے اوہ وی ایتھے ہی بندے نیں، اوہ وی بڑے ایہدی اک وجہ شہرت اے۔ تے ایہہ جناب ایہدا ویو دیکھو تسیں خوبصورت۔ لو جی دوستو، میں ایس ویلے آ چکیا ایہہ جیہڑا مکان دی بالکل ٹاپ چھت تے، اور ایتھوں پورا گجرات شہر بڑا خوبصورت انداز نال لبھدا اے، جس طرح کہ تسیں دیکھ سکدے او کیمرے دی اکھ دے وچ کہ ہر پاسے زبردست جیہڑا نا اوہ ویو ہیگے نیں، ٹھیک اے نا۔ پورا گجرات، پرانا گجرات، نواں گجرات تسیں ایتھوں دیکھ سکدے او۔ تے ایہہ ٹاپ چھت ہیگی اے قلعہ دے کول، جیہڑا قلعہ ہیگا گجرات والا، اوہدے کول ایہہ گھر اے جیہنوں رینوویٹ کر کے نواں بنایا گیا۔ ایہہ دیکھو جی، گجرات شہر جیہڑا نا ایہہ راولپنڈی توں ہیگا 170 کلومیٹر تے لاہور توں وی 170 کلومیٹر دور اے اور بالکل درمیان دے وچ اے، ٹھیک اے جی۔ ایہدے جیہڑے نا تہانوں بالکل سب توں گجرات دی اچی بلڈنگ توں ویوز جیہڑے نا اوہ دکھائے جا رہے نیں۔ ایہہ دیکھو سارے پرانے گھر، پرانا شہر۔ تے ایہہ قلعے دی جیہڑی ہے نا اوہ دیوار ایس مکان نوں لگدی ہے، جیہڑی مکان دی چھت تے میں کھڑا واں۔ اور اس فیملی the بہت شکریہ نا، بڑے پیار محبت نال سانوں دعوت دتی کہ ساڈا گھر ہے، بڑی اچھی حالت چ۔ تے اوہدی فیر اسیں ویڈیو بنا رہے ہاں، ٹھیک ہے جی۔ 3-4 دن ہوئے نیں۔ جتھوں دے اسیں اتے آئے ہاں۔ تے ایہہ جناب آ گیا اوہی سائیڈ جیہڑی تہانوں پہلے دکھایا صوفے والی۔ ایہہ دیکھو۔ پیسے تے 1000 فالوور توں بعد ہی لبھنے شروع ہو جاندے نیں۔ ایتھے جناب لیکن تھوڑے لبھدے، جیوں جیوں زیادہ ہون گے یا جو وی ہے۔ اک ہے بالکل سامنے، ایتھے ہن پتہ نہیں کی سی، لیکن ایہہ دیوار اک کجھ نظر آ رہی ہے۔ ڈیفینیٹلی پتہ نہیں ایہہ کوئی نویں موٹی اٹ نہیں بنی ہے، لیکن اللہ بہتر جاندے ایتھے کی ہوئے گا اس دور چ۔ تے ہن چلدے آں تھلے دوبارہ اوہ سیڑھیاں تھانی۔ ایہہ جناب دیکھو تسیں، ایہہ میں جدوں اس گھر دے چ آیا تے مینوں بڑا عجیب لگا، کیونکہ میں ہمیشہ کھنڈر گھر تہانوں دکھائے نیں، لیکن ایہہ بڑی اچھی حالت دا گھر سی اور میں کہیا کہ اچھے گھر جیہڑے نیں اوہ وی دکھانے چاہیدے نیں۔ 1947 دیاں یاداں، ہن پتہ نہیں کون ایہدا مالک سی، شاید کوئی اپنا گھر پہچان لیا، کیونکہ بزرگ زندہ نیں اس گھر دے۔ ٹھیک ہے جی، ایہہ اسیں آ گئے جناب اوسے گیلری چ جتھوں دی اسیں اندر آئے ساں۔ ایہہ باہر دا آ گیا دروازہ تے ایہہ جناب گلی جتھوں دی اندر آئے ساں۔ ٹھیک ہے جی، ایہہ سی اج دی ویڈیو۔ اورنگزیب نوں اجازت دیو، نویں ویڈیو نال تہاڈی خدمت چ دوبارہ حاضر ہوواں گا۔ چینل نوں سبسکرائب کرو۔ اللہ حافظ۔